السلام علیکم، امید کرنا تسیں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ شاماں the time جے تے سکولوں آ کے تے ڈیرے آئے آں تے ایدھر چیک کرو، مجھاں نوں پٹھے پا کھڑے نیں احمد صاحب ہوراں ساڈے آؤندیاں نوں۔ تے چیک کرو، ترے مجھاں ایہہ کھلوتیاں نیں تے ایہہ تریوے پٹھے کونی پیاں کھاندیاں، کیونکہ جیہڑا نا ایہہ ایہناں نوں نا ونڈے دی رس لگی، ایہناں نوں ونڈا پینا، فیر ایہناں پٹھے کھانے نیں۔ تے اودھر دو مجھاں اوہ جے تے دو گاواں جے نال۔ تے اودھر اپنے نکے موٹے جا نیں، کوئی چار پنج اوہ بجھے نیں۔ تے باقی ساریاں مجھاں نوں پٹھے پے گئے نیں۔ ایدھر چیک کرو، پرالی دا ڈیڑھا وی لیاندے آ تے پٹھے وی پئے نیں۔ تے اودھر ٹوکے دے اگے وی پٹھے تھوڑے جیہے پئے نیں۔ اک واری دے کترے ہن، اوہ پے گئے نیں۔ تے ہن جیہڑا نا جیہڑے اندر پانے نیں نا، وی باہر نئیں نا پانے دوجی واری۔ اوہ اندر پانے نیں نا، اوہ فیر کتر کے پرالی تے پٹھے مکس تے فیر اندر پا کھڑاندے نیں۔ ایدھر چیک کرو، حویلی آلیاں نوں ہن ایہہ پٹھے پائے نیں تے اوہ جیہڑا اوہ کھا وی چلے نیں، کیونکہ اگے ایہناں نوں نری پرالی پاندے رہے آں، کوئی 15-16 دیہاڑے نری پائی اے پرالی، تے جیہڑا نا اوہ کھاندے نئیں ہن۔ ایہہ چیک کرو، ایہہ تے انج مکاندے نیں نا، پتہ ای نئیں لگدا، پا کے جاؤ تے آؤندیاں نوں مکا چھڈدے نیں۔ ایدھر چیک کرو اپنی گھوڑی تے پرلے پاسے مجنوں صاحب کھلوتے نیں، اوہ وی پٹھے پئے کھاندے نیں۔ تے اوہ جیہڑا نا ٹائم دھاراں دا ہویا تے ابو ہوراں دھاراں کڈھنا شروع کر چھڈیا۔ تے اسیں وی ہن نال دھاراں شاراں کڈھانے آں تے کم شم مکانے آں۔ پانی اصل وچ پیپ لانا وی بہت۔ لے بھئی، اودھر طیب ہوری دھاراں پئے کڈھدے جے تے کٹی چھڈی نیں تے اسیں چراں نوں آکھیا چلو وچ پیپ لانے آں تے پانی کجھ بھر لینے آں، کیونکہ اوہ اک مجھ نوں جیہڑی اے نا پرلے پاسے ساڈی، ایہہ اوہ والی جیہڑی پرلے پاسے وے، اوہنوں پانی پینے دی بڑی کاہل ہوندی اے، دوجیاں نوں اینی کونی ہوندی، اوہ سوڑی پئی ہوندی اے۔ تد واسطے اوہنوں آکھیا پہلاں پانی ڈاہ لئیے تے فیر دھاراں نکلدیاں نیں، فیر دوجیاں ساریاں نوں ڈاہنے آں۔ تے حویلی آلیاں دا تے کونی کم پانی ڈاہنا، ایہناں نوں بس پٹھے پانے ہوندے نیں تے وچوں صاف صفائی کرنی ہوندی اے۔ اوہ وی شہاب صاحب جیہڑا نا صبح صبح کر چھڈدے نیں۔ تے کیونکہ ایہناں دی حوضی وچ ای اے، ایہہ کھلے ہوندے نیں، جیویں ایہناں دا دل کرے تے پانی پی لین کرن۔ تے باقی ہن مجھ لیاؤنے آں کھول کے تے اوہنوں پانی ڈاہنے آں۔ پی لے، پی لے، رج لے۔ ویکھو پانی 5-2 منٹاں دے وچ وچ کنا وڈا ہو گیا۔ ہن ایہنوں ڈاہنے آں تے فیر دھاراں شاراں نکل جاندیاں نیں۔ فیر دابڑے آلیاں نوں ڈاہنے آں، کیونکہ دابڑے نال اسیں پانی ڈاہنے آں اوہ نکیاں جاواں نوں، کیونکہ اوہناں دا ایتھے اوہدے چ منہ نئیں اپڑنا، تد واسطے اوہناں نوں فیر دابڑے نال ڈاہ لاندے تے وڈیاں مجھاں نوں کھول کھول کے ایتھوں حوضی توں ڈاہ لاندے۔ ایہہ حویلی آلیاں نوں ای پینے نیں۔ ودھیا نہیں جی۔ تاں بھئی پانی ڈاہنے توں پہلاں ای ایہناں نوں پٹھے پا چھڑے نیں، کیونکہ پٹھے کترنے ہن۔ مانی ہسدا وے بھئی، آہندا پٹھے ڈاہ چھڑے نیں، پا چھڑے نیں۔ اوہ انج نکل گیا کہ منہ چوں۔ تے پٹھے پا چھڑے نیں حویلی آلیاں نوں، کیونکہ پٹھے ٹوکے اگے پئے ہن، اگوں ہور کترنے ہن اندر پانے واسطے۔ تے اساں آکھیا چلو پہلاں ایہناں نوں پا چھڑنے آں تے پا کے تے فیر پانی ڈاہنے آں۔ تے ہن ایہناں نوں پا چھڑے نیں۔ ددھ ای کونی آیا، اسیں چلا لئیے۔ جنریٹر چلا لو تے فیر ٹوکا چلا لو۔ لو بھئی، ہن جیہڑا نا جنریٹر چلا کے تے ڈرمیاں بھرنے آں تے دابڑے آلیاں نوں ڈاہنے آں۔ لو بئی، گھوڑی نوں پانی ڈاہ چھڑیا جے۔ تے اوہ ویکھو، اوہ ہن جا کے سکون نال پٹھے پئی کھاندی اے۔ ایہناں نوں شروع کر چھڑیا، ایہنے وی میرے خیال نال پی لیا۔ تے ہن اوہناں نوں وی ڈاہنے آں تے اک اوہ مجھ نوں ڈاہنے آں۔ لو بھائی، طیب ہوراں پٹھے کترنا شروع کر چھڑیا جے۔ تے ادھر چیک کرو، دودھی صاحب دودھ لے کے وی ٹر گئے نیں، احمد صاحب نال چھڈن گئے جے۔ تے ویکھو ہاں، مجھاں ہن پٹھے کھان لگ گئیاں نیں نا، ایہناں نوں ہن ونڈا پایا نا تھوڑا تھوڑا، تے ہن کھان لگ گئیاں نیں۔ تے ادھر چیک کرو، اپنے پٹھے دا ڈھیر لگیا۔ ہن جیہڑا نا پرالی لیاوی دی اے، اگانہہ پئی ادھر پرالی، اوتھوں پرالی لیاوی دی اے ریڑھی تے، تے اوہ مجھاں نوں پائی دی اے۔ تے جے پرالی مکے دی فیر پٹھا تے شٹالا پاں کراں دے۔ تے باقی ہن پٹھے پئے کتردے نیں تے پانی اساں نکیاں جاواں نوں تے ڈاہ چھڑیا، اوہ کٹیاں شٹیاں نوں۔ ایہہ مجھاں رہندیاں نیں، ایہناں نوں وی ڈاہنے آں۔ تے ٹائم ویکھو لنگھ وی چلیا، نھیرا شیرا پے چلیا، جونج وی بدل بنے آ جے۔ تے تد وا تے جیہڑا نا انج پیا لگدا بس شام ہو گئی اے۔ تاں وی جیہڑا نا ہن شام چھیتی ہو جاندی اے۔ ہن جیہڑا نا نھیرا 5 وجے پے جاندا اے تے گرمیاں چ جیہڑا جی اوہ پیندا نھیرا 7، 7:30 جا کے۔ ویکھو اینا فرق پے جاندا، 2 گھنٹیاں دا پورا فرق پیندا جی۔ تے ہن ادھر چیک کرو، اوہ والی اپنی مجھ کل دی پرسوں دی بیمار ذرا ہوئی سی، ہن کوئی ول ہوئی اے تے ویکھو پٹھے شٹھے پئی صحیح کھاندی جے۔ لو بھائی، ایتھے ادھر طیب ہوری پٹھے پئے کتردے ہن۔ ادھر میں کہیا چلو ایہناں نوں پانی ڈاہنے آں۔ تے ادھر چیک کرو، حویلی والے ایہہ وی پٹھے پئے کھاندے نیں۔ تے ہن ایہہ والیاں مجھاں نوں فٹافٹ پانی ڈاہنے آں تے کم مکانے آں۔ تے جے ٹائم لگا، مینوں نہیں لگدا بچے دا، تے جے لگا تے فیر اج گھوڑی نوں باہر کڈھاں گے تے کھڑکنا چھڑکنا ماراں گے۔ بہرحال مینوں نہیں پیا لگدا ٹائم بچے دا، کیونکہ پانی شانی ڈاہندے نھیرا پے جانا مینوں لگدا پیا۔ لو بھائی، طیب ہوراں پٹھے کترنا شروع کر چھڑیا جے۔ تے جنج کہ تہانوں پتہ ٹھنڈ واہوا ہی ہو گئی اے۔ تے اوہ ویکھو پہلاں وی کوئی چادراں لگیاں نیں اگے بئی جیہڑا نا مجھاں نوں ٹھنڈ نہ لگے، تے اوہ چادراں شامی جے اندر بنھی دیاں نیں نا مجھاں، تے اوہ اگے کر چھڑی دیاں نیں۔ تے ادھر اوہ ویکھو اک گواں خالی اے تے ادھر نال والا وی خالی اے۔ ساڈا دل اے ہن ایہہ چادر ایہناں لیاندی اے تے ایہہ چادر جیہڑی اے نا، ایہہ وی اوتھے لا چھڑیے، کوئی کم سیٹ سُٹ کر چھڑیے کہ سارا بند ہو جے کرے، تے فیر مجھاں نوں ٹھنڈ نہیں لگن لگی۔ تے ہن طیب ہوری پٹھے کتر لیندے نیں، فیر ایہہ چادراں اوتھے لانے آں تے فیر کوئی اندازہ اندوزہ لا کے تے مجھاں اندر بنھنے آں، کیونکہ ٹھنڈ واہوا ہی ہو چلی جے۔ تے ادھر چیک کرو، مجنوں صاحب ہن اڑا کے کھلو رہے نیں۔ تے حویلی والے اجے تک تے ایتھے ہی ہوندے نیں۔ ایہناں نے وی جیہڑا نا یا جیہڑا نا اوتھے اپنی کڑ چ ایہناں نوں واڑ ہراں کراں دے تے یا فیر ایہہ ایتھے ہی رہن کرن دے۔ ہن ویکھو ایہناں دا کی بندا اے، ایہناں نوں کتھے واڑنے آں۔ جی، چڑھو۔ آئے۔ کی پھڑاں؟ ایڈا وڈا۔ ایہہ لو جی۔ بھائی، پرانیاں چادراں لاہ چھڑیاں جے ویکھو۔ ہن ایہناں نوں سیٹ میٹ کر کے ساریاں پوریاں کرنے آں۔ اک اوہ نویں لیا کے تڑی اے، اوہ وی لانے آں۔ تے ابو ڈاڈھا ڈگیو جے ڈگنا اے تے۔ ہائے، آپ تے چھالاں مارن لگ گئے نیں۔ تسی میرے وال چٹے نہ ویکھو۔ ہاں۔ جو کجھ میں کر سکنا، جنا کو کم تسی نہیں کر سکدے۔ اوہ اتے وی آئے تے نویں۔ لگ گئی اے کہ بس؟ لگ گئی اے کہ اک چادر؟ صحیح ہو گیا کم۔ ہاں۔ واہ، پردے رکھے نیں۔ لو بھئی، اک چادر چیک کرو، لا کھڑی جے تے پورا کم سیٹ ہو گیا۔ ایتھے اتے رسی لگی اے، ایہنوں انج کھچ کے انج کرو تے بند ہو جاندا تے انج کرو تے فیر کھل جاندا۔ ہن اوہ والی سائیڈ تے وی لانے آں۔ لو بھئی، ایدھر چیک کرو، پٹھے وی کتر کھڑے نیں تے اندر مجھاں نوں پا وی کھڑے نیں۔ تے اوہ ایدھر اک سائیڈ تے چادر لا کھڑی اے، بڑا لے اک سائیڈ تے، اوس سائیڈ تے ایہہ کونی لائی، اودھر وی لانی ہے وے، پر اوتھے جیہڑی مجھ تے گاں بجھی اے، اوہ پٹھے پیاں کھاندیاں نیں تے اوہناں ڈر کے فیر پٹھے نہیں کھانے۔ تد واسطے اوہناں نوں اندر بنھ کے تے فیر لا کھڑاں دے۔ تے باقی چیک کرو، نھیرا پے گیا تے کم شم ہو گیا جے۔ تے ہن ایہہ مجھاں اندر جانے واسطے سوڑیاں پیاں پیندیاں نیں۔ تے جیہڑا نا ہن ایس ولاگ دا ایتھے کرنا اینڈ، تے تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ تے جے تہانوں ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں وی تہاڈی مہربانی اے۔ کر چھڈیو، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔